السلام علیکم سامعین و ناظرین. آج بروار ہے جنوری 2024 دی 8 تاریخ رجب المرجب 1445 ہجری دی 27 تاریخ 26 ماہ 2080 بکرمی. پہاڑی سرخیاں کنکا میں ہاں توستا میزبان لیاقت عباس. دفعہ 370 دی منسوخی دے بعد جموں کشمیر بچ ترقی دی رفتار بچ ہویا بداوا. صنعتی شعبے واسطے نویں مرکزی سکیم متعارف. 5656 روپے دی سرمایہ کاری ریکارڈ. مرکز معروف شاعر تے براڈ کاسٹر فاروق ناسکی کو ہزاراں لوکاں دی موجودگی بچ کیتا گیا سپرد حق. جموں کشمیر دے بلدیاتی ادارے بچ کوٹا مخصوص او بی سیز واسطے ہن 27% اوسی ریزرویشن. پارلیمنٹ دا بجٹ اجلاس 10 فروری تونی ریسی جاری. نریندر مودی دی قیادت بچ مثالی ترقی. پہاڑیاں کو ایس ٹی دا درجہ تاریخی لمحہ ترن چگ. پائن شہر بھی ٹارگٹ کلنگ. غیر مقامی شہری ہلاک. 2 ساتھی زخمی. پنچھ اور رجوری بچ انٹرنیٹ بند. دفعہ 144 نافذ. معراج النبی صلی اللہ علیہ وسلم دی تقریب سعید مسیتیاں اور خانقاہاں بچ روح پرور اجتماعات ہوئی منعقد. معراج النبی صلی اللہ علیہ وسلم انسانی فکر اور شعور دے انقلاب دا نام. این سی پی ڈی پی اپنی پارٹی پیپلز کانفرنس متحدہ مجلس علماء جمعیت ہمدانیہ حقانی ٹرسٹ اور ٹریڈ الائنس دی لوگوں کو مبارکباد. جنوری مہینے بھی 43 سال بعد خشک اور گرم ترین تہاڑا کیتا گیا ریکارڈ. جموں بھی 40 سال بعد تہاڑی دا سب سے گھٹ درجہ حرارت درج. اوسط درجہ حرارت دا نواں ریکارڈ قائم. ایئر انڈیا بھی 2 کشمیری جوان پائلٹ مقرر. ترال اور بیروا قصبیاں بچ خوشی دی لہر. ہفتہ وار بلاک دیوس. سری نگر گاندربل شوپیاں کلگام پلوامہ اور سوپور بھی تقریباً. ڈپٹی کمشنر سن لر سارے مسئلوں کو حل کرنے دے دیتے احکامات. عوامی شکایتاں دا ازالہ. 20 ضلعوں بچ مرحلہ وار عوامی درباراں دا آغاز. ڈپٹی کمشنر بڈگام دی ہدایت. پٹوار حلقیاں بچ ریونیو خدمتاں دے کیمپاں دا کیتا جلا انعقاد. پولیس لوکاں دا تحفظ یقینی بنانے واسطے پرعزم. سماج دشمن تا نظر رکھنے اور انہاں کو کنی کنارہ کرنے واسطے اختراعی طریقہ کار دی لوڑ. ایس ایس پی بارہمولہ. ایک تہاڑے بعد قومی شاہراہ تا ٹریفک بحال. 18 تے 20 فروری تونی برف باری دا امکان. زوجیلا تا 8 فٹ برف ریکارڈ. لہ شاہراہ 9 تہاڑیاں تھی لگاتار بند. جموں بچ 200 کروڑ روپے تا منی لانڈرنگ کیس. ای ڈی دے ہتھاں. بھارت پیپرز ڈائریکٹر گرفتار. آئی جی پی کشمیر دی صدارت بھی اعلیٰ سطح دی میٹنگ. سیکورٹی گرڈ دی مضبوطی تا ہوئی مشاورت. پولیسنگ دی جدید تکنیکاں دا تبادلہ خیال. ملیٹنسی مخالف کارروائیاں تیز کرنے دی ہدایت. بڈگام دے نور محمد وانی کو مہاتما گاندھی سیوا پرسکار ایوارڈ کیتا گیا عطا. ڈاکٹر رفیق مسعودی دی کشمیری شاعری دے پنجابی ترجمے دی رسمی رونمائی. بانہال سبزی منڈی بچ اگ دی واردات تا سیاست گرم. اگ لانے اور زمین ہڑپنے واسطے این سی تا کانگریس تا الزامات. فرقہ وارانہ ہم آہنگی کو نقصان پہنچائے والے پوسٹ تا پابندی عائد. ڈی سی جموں. بھارت چاول دے بعد بھارت دال 60 روپے فی کلو. کوآپریٹیو دے پرچون مرکزاں دا دستیاب. ایل جی سی ایف کو چیئرمین اور کوآپریٹیو سیکٹر دی سٹیک ہولڈراں نال ملاقات. ٹیکس چوری دے معاملے بچ کمشنر سن جموں بھی متعلقہ محکمے دا کیتا جائزہ. ڈیزل دا 3% 3 روپے فی لیٹر نقصان. پٹرول دا نفع. کمپنیاں قیمت برقرار رکھنے دا راضی. راجیہ سبھا بھی وزیر اعظم دا چواں طرفہ عملہ. مودی دی گارنٹی دا سوال چانا حیران کن. انتخابات تھی پہلیاں ساریاں ٹول بوتھاں تا سیٹلائٹ تا مبنی ادائیگی دا نظام. گدریاں دی تعلیم ایک انقلاب. جگدیپ دھنکر. صنعتی تعلیمی ادارے کو سنبھالنے واسطے آگاہ آنے دی لوڑ. منریگا کو کمزور کر کا سرکار دی مزدوراں نال ناانصافی. پرینکا گاندھی. مرکزی حکومت دی ٹیکس منتقلی دیاں پالیسیاں. کرناٹک دے وزیر اعلیٰ دی دہلی چلو احتجاج دی قیادت. خلائی مشن دی تیاری. اسرو بچ کام ہو رہا ہے. ڈاکٹر جتیندر سنگھ. امریکی صدر دی یادداشت تا ایک بار پھر چایا گیا سوال. اسرائیل تھی سفارتی تعلقات. آزاد فلسطینی ریاست دے قیام تونی ناممکن. سعودی عرب.
اور کھیڈ تھی متعلق جانکاری۔ سنسنی خیز سیمی فائنل بھی 2 وکٹاں تھی جیت۔ ہندوستان لگاتار 5ویں بار انڈر-19 ورلڈ کپ دے فائنل بچ۔ ICC ٹیسٹ رینکنگ جسپریت بمراہ گیندباز بہترین گیندباز مقرر۔ اور جگتی کیمپ بچ مصنوعی فٹ بال برف دا سنگ بنیاد۔ 702 کھیڈاں دے مضبوط اور منصوبے مکمل۔ حکومت جموں اور سری نگر بچ بین الاقوامی سطح دیاں کھیڈ سہولتاں واسطے کوشاں LG منوج سنہا۔ سامعین یہ آسیاں اج دیاں سرخیاں۔ اگر تساں کو ماڑی یہ کاوش پسند آئی ہوا ہے تو ہمارے YouTube چینل کو سبسکرائب کریو اور دنیا تونی بھی اس نیا پہنچائیو۔ اس سے نال ہی اجازت دیو۔ اللہ بیلی۔